Guys, assalamu alaikum. Main aaj se Irfan Sehwani, cyclist, singer, social activist. Assa se jashn Eid Milad un Nabi ha. Utthu farig the hain te mere ko actually ko khang hai te main ime tabarruk samay te thode ja utha niyaz chakhiye chawal han bola assa ge hain kohat bangesh te utha khana khade se te sara motorcycle puncture thi gaye جہاں سے بوسن صاحب میرے نال ہیں سہی تے اتھاں سالی پارک دے نال اے ٹائر پنچر دی دکان ہے سہی اتھیں احمد بیٹا بڑا کیوٹ جا بیبی ہے بڑا کیوٹ بچہ ہے تے میرے کو جڑا ہے ایک ترس اور رحم والی کیفیت ہی ہے بھی ادھ رات کو شودا این ٹائم تقریباً دو بجے بھی ہے سہی تے ادھ رات کو شودا اتھاں کام کریندا پے محنت کریندا پے ظاہر چائلڈ لیبر چی آ ویندے اور ایں بچے کو جڑے کے مقصد سکول چھوڑنا چاہیدا ہا پڑھے ہا لکھے ہا تے پاکستان دی ترقی چ اپنا ہاتھ جڑا ہے او ہاتھ وٹاوے ہا تے ہن ایں ٹائم اے شودا جڑا ہے پنچر لیدا پے تے اے ظاہر مجبور ہے تے ایہا پورے پاکستان دے یعنی سارے تقریباً بچے دی حالت ہے این ٹائم تا انتہائی قابل رحم صورتحال ہے پورے پاکستان دی تے اے بچہ جڑا ہے ہن پتہ نہیں کیڑے ویلے آرام کرے سی کو آرام دا ٹائم مل سی وی سی یا کہنا بیٹا کیڑے ویلے آرام کرے سی سویلے کبھی کام ہویا تھا جاسو بیٹھا تھا کام سلو ہویا تو سن دے دیکھو سی اے مقصد ہے کہ تو کنفرم کہنی بیسی کو آرام دا ٹائم ہی مل سی یا کہنا اگر کام دا کوئی برڈن ہویا تے اے شودا ہی میں آکو 24 گھنٹے والا اے کام میں چلگا رہا سی تے ادروائز جے رہے شاید ہی کو کوئی آرام دا ٹائم میل ونجے تے بیٹا مقصد ہے بھی اتھا چوکے پیسے کما گھنی اتھا میں پیسے کہنے کو میں دا بیا شوی استاد ہونے کو کام سکتا بیا میں حالے کام سکھتا پہیں کوئی دہاڑی نہیں رہن دیتے کو روٹی پانی خرچہ دینے روٹی پانی دینے میں وہ رہائش دینے اچھا بہت ساتھ دینے بہت ساتھ چلو یہ بھی شکر الحمدللہ بھی چلو یہ دے استاد اچھے ہیں جڑے کہ ان کو رہائش لیتی کھڑیں تے یہ میں روٹی بھاجی بھی دینے تے بیٹا اگر تو سکول تے کو موقع ملے سکول پڑھن دا تے کیا تو ویسے سکول پڑھسیں جتھے بھی سہیں دیکھو کینا دل نہیں چاہندا بھی او سکول پڑھتے میں نو کلاسا پڑھیا ہاں او دیکھو اللہ اکبر اگر یہ بچہ میٹرک ہی کر ونجے ہا والا بھی کتھیں سرکاری محکمے وچ کوئی اپلائی کر سکدا ہا تے اتھائی کوئی سرکاری نوکری مل ونجے ہا پرائیویٹ سیکٹر بھی پرائیویٹ سیکٹر بھی ساڈے ملک دا ظاہر تباہ و برباد ہے اساں بزنس کمیونٹی کو ملدے رہ ویندے ہیں اج بھی ساری ملاقات ہے علی پور دی بزنس کمیونٹی نال تے جڑے پوچھو جنے کو پوچھو او یاد ہے بھی کوئی مقصد ہے بزنس دی صورتحال کہنی بالکل ڈاؤن ڈاؤن ورڈ تلے تے ہی ویندا پے جو کو جی ہے تے بس یہ ہے بھی اللہ تعالی دی ذات تے بھروسہ ہے تے بیٹا تیرے والدین حیات ہیں ماشاءاللہ میری والدہ زندہ ہیں تے ابو نے فوت تھی گئے اوہو انا للہ و انا الیہ راجعون بس یہ گال سے دیکھو یتیم ہے شودا تے اساں تمام جڑے ہن ناظرین کو ریکویسٹ کرے سوں کہ اتھاں آوین اپنا اے سیں لاہوری ٹائر اینڈ پنکچر شاپ اے علی پارک دے نال تے ایں بچے دے نال جڑا ہے تعاون کرن اور اگر کوئی بھی مخیر جڑا کوئی شخص ہے ایندی امداد کرانا چاہے خصوصاً کو پڑھاونا چاہے تے او ضرور ایندی ہیلپ کرے تے اساں وی انشاءاللہ تعالی بیٹا اساں وی تیرے نال ہیں کوئی بھی کسی قسم دی کوئی پرابلم ہوئے تے ساکو ضرور رسے سے تے اگر آکسیں بھی سہی تے انشاءاللہ تعالی تے کو سکول داخلی کرا رہے سوں کتاباں وردی یونیفارم سارا کچھ انشاءاللہ گھن رہے سوں تے کو ٹھیک ہے نا بیٹا صحیح بہت بڑی مہربانی بہت شکریہ ناظرین ہوں ساکو یاد رہے سو تے میرا چینل عرفان سہوانی سی ایس ایس ہوں کو لائک سبسکرائب کومنٹ کرنا نہ بھول سو تھینک یو